بندے دا پتر ہی نہیں. میں سنی ہاں، میرا عقیدہ اہل سنت ہے. دادا صاحب میری رزق چاہیے، قبر تے کھلو کے دعا منگے میری رزق چاہیے، یہ عقیدہ سنیاں دا نہیں. اسی آنے ہیں دادا صاحب دربار کھلو کہ یا اللہ اولاد نرینہ دی دولت تو مالا مال فرما. کی آنے ہیں جی؟ کدے کو آنے ہیں جی؟ اتھے کھلون دا صرف انہا مقصد ہوندہ ہے کہ رب انہا دے قریب ہے، رب انہا دے قریب ہے. انہا دی چوکھٹ دے بندہ کھلو کے رب دی بارگاہ کے سوال کرے، میرا رب پچھے باؤنی نہیں دیندہ، کیونکہ اللہ دی رحمت انہا دے قریب ہے. پھر یہ عرس کیوں منان دیو؟ عرس دا معنی کی ہے جی؟ عرس دا معنی عربی زبان دے اندر شادی نو کہندے نے. تے شادی موقع کائندہ ہوندہ ہے خوشی دا. تے اس عرس نو عرس دا موقع ہے نا، اس دن اللہ دا ولی دنیا تو گیا سی، دنیا تو گیا سی. او دے جان والے دن نو اسی عرس کہنے ہیں، یعنی کہ شادی دا دن، یعنی کہ خوشی دا موقع. خوشی دا موقع اس واسطے کہ انہیں ساری زندگی رب دی فرما برداری دے اندر گزاری ہے. تے اج یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اج ایدی روح رب دے نال ملاقات کر گئی ہے. تے جدو عاشق دی روح اللہ نال ملاقات کرے خوشی دا موقع ہوندہ ہے کہ نہیں؟ ہوندہ کہ نہیں؟ تو امام الانبیاء دے غلاموں درباراں تے جا کے کچھ ایسے عمال پائے جاندے نے جنہاں دے ہر مسلک اہل سنت دا عالم خلاف ہے. کڑولی جاڑنا نجائز حرام ہے، بینڈ باجے حرام ہے، وال کھول کے پہ جانا، نماز کوئی نہ پڑھنی، پیر بن جانا، پیر بن جانا. دادا صاحب دی زندگی روزے روشن کی طرح سامنے میں، آپ دی زندگی دے حالات آپ دی کتاب دے اندر موجود نے. امام الانبیاء دے غلاموں آپ نے فرمایا ذرا غور کرنا، اگر دادا صاحب دی کتاب دا مطالعہ کیتا جاوے تے پہلے نمبر تے جدو مطالعہ ہوئے گا یہ تو ملنگا دا چھٹکارا ہو جانا ہے. ایتھے ملنگا دیا بے ایمانہ دا تنگا دا کوئی تعلق نہیں. دوسرا اگر اگے چلو مطالعہ کرو تے زنانیاں دا جانا ہے، اتھے منع ہو جانا ہے. کہ دادا صاحب نے یہ بھی مخالفت فرمائی ہے جیڑے شریعت نہ عمل ٹکرا جاوے، نہ ہی او دے کوئی اللہ دا ولی خوش ہوندہ ہے، نہ ہی او عمل کرن دیندہ ہے، نہ ہی او دی اجازت دیندہ ہے. اللہ دے ولیاں دا پیشہ نہیں. پڑھو نا کشف المجوب، آپ دی کتاب موجود ہے. امام الانبیاء علیہ غلاموں کی فرمایا، درس دے رہے ہیں دادا صاحب. فرمایا دنیا والے علم سکھیا جے کی کریا، کی کریا علم سکھیا جے. فرمایا جڑا علم تو بغیر، جڑا علم تو بغیر فقیری کرے، علم و باجی جو کرے فقیری تیو کافر مرے دیوانہ. سلطان باؤ نے بھی یہی فرمایا ہے. دادا کا مقصد میری رحمت اللہ علیہ نے مثال پیش کی تھی، آپ نے مثال دی تھی. فرمایا جڑا بندہ علم تو بغیر فقیری دا دعویٰ کرے، فرمایا او دی مثال ہے جی میں کنویں تے بدیا بیل ہوندہ ہے، کنواں چلان واسطے بیل بدیا ہوندہ ہے، انہیں پھیرے لانے نے مقصد پانی نہیں کرتا رہے. فرمایا او دی منزل کوئی بھی نہیں ہونی. او دی مثال او دی ہے جی میں او کھو دے ہوتے داند بدیا ہوئے نا. دادا صاحب فرما رہے ہیں جیڑے آندے نے جی وہ شرک ہو گیا، بدت ہو گیا. میں کہا ظالم دیا پترہ اے دے شرک بدت دے اڈے مکان آئے نے، انہاں تے مکائے نے، انہاں تے لوکاں نو اس بے ایمان والے رستیاں تو ہٹا کے تے رب دی طرف لے آندا ہے، رب دی دین دی طرف بلایا ہے. دادا گنج بخش اجوئی نے ساری زندگی محبوب علیہ السلام دے دین دی ترجمانی کی ہے، اور بہت بڑے عالم سن، کوئی انجے نہیں سن، بہت بڑے عالم سن.
تو امام الانبیاء دے غلام غور فرمانا پہلی گل فرمائی لوگوں دین سکھیا لے دین سکھیا دی اگر دین تو بغیر فقیری دا دعویٰ جو بیل والی مثال ہر گل دے آپ نے مثال دی اگلی گل سنیا جے فرمایا جدو دین سکھ لو جدو دین سکھ لو دین سکھن تو بعد انہوں فائدہ یہ ہوئے دا بغیر دین تو اگر نماز پڑھو گے اس نماز ہی لذت نہیں آوے گی جدو علم پڑھ کے نماز پڑھو گی وہ لذت زیادہ ہو جاوے گی علم پڑھ کے روزہ رکھو گے وہ لذت زیادہ ہو جاوے گی جدو علم پڑھ کے اللہ دا قرب حاصل کرو گے اللہ سارے رحمتاں دے دروازے کھول دے آپ نے لکھا حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں نا حضور داتا گن بخش اجویری نے لکھا فرمایا عبداللہ بن مبارک فرماتے ہیں کہ میں کسی عورت دا عاشق ہو گیا کسی عورت دا اون دے محلے جا کے ایک دن نماز پڑھی سوتے دی نماز پڑھی تے قاری صاحب نے نا وہ قرات تھوڑی لمبی کر دیتی تے دل اندر خیال آیا مولوی صاحب تانوں تے ہور کام کو نہیں اساں تے ہور بھی بوئے جانا ہے یہ آج کل دے عاشقاں دا بھی حال ہے تو نماز بس تو بہو میں یوں گیا تے یوں ایویں ہی ہوندا نا پہلا آنا ہی نہیں تے جے آنا تے یوں گیا تے یوں آیا ایویں دا نہیں آپ ہمیں دل دے اندر خیال آیا قاری صاحب تانوں تے ہور کام کوئی نہیں تے اساں ہور بھی بوئے تے جانا یہ دل دے اندر خیال تو میں روز مرہ دا شیڈول سی رات نوں ایک چھت چڑھ کے نا چند گھڑیاں چھت تے کھڑے ہو کے تے انہیں ڈائریکٹ ہونا ہم کلام ہونا پھر مندے نے انتظار کردیاں رہنا تے انتظار دے اندر میں برا بھی نہ لگنا انتظار بھی کرنا ملاقات بھی نہ ہونی تے میں برا بھی نہ لگنا ہتھوں میرا پیار ودیا جانا فرماندے نے ایک دن ایندا بھی آیا ساری رات گزری گئی او چھت دے نائی میرا عشق بدتا گیا پچھلی رات اینڈ فجر دے قریب جاگے او چھت دے چڑھی انہیں آکھیا عبداللہ آج رات نو آن دا ٹائم نہیں ملیا گھر دے اندر مہمان آئے سن آپ فرماندے نے پیار اور بدیا میں کہا چلو کوئی گل نہیں چلو کوئی گل نہیں کہہ رہے آپ فرماندے نے فجر دیاں اذاناں شروع ہو گئیاں میرے دل دے اندر خیال آیا عبداللہ ایک عورت عشق دے اندر اینا انتظار کر لینا ہے اینا انتظار کرنا قاری صاحب دیاں چند لمحیاں آیاتاں نہیں سننوں دیاں فرماندے نے میرے دل دے اندر خیال آیا میں سچی توبہ کی تھی میں سچی توبہ کی تھی فرماتے ہیں لوگوں نے تو بعد 60 سال زندگی گزاری ہے کنا چہر 60 سال زندگی گزاری ہے ساری رات ہی مسلح تے گزار دینا سے ساری رات مسلح تے فرماتے ہیں ایک دن بھی دل دے اندر کدی پریشانی نہیں سی بنی ساری رات اللہ دے نال پیار محبت ذوق تے شوق نال عبادت کر دیا رہنا تے پریشانی تے کی فرمایا لوگوں پہلا علم سکھ لو دوجا فرمایا جدو علم سکھو گے پھر فائدہ یہ ہوئے دا عبادت کے اندر لذت آوے گی ذوق بڑھ جاوے گا اللہ سارے دروازے کھول دے دا پھر اے جناب کرامتاں دا ظہور ہو جاوے گا پھر زبان تیری ہوئے گی پھر طاقت اللہ دی ہوئے گی اکھاں تیریاں ہون گیاں طاقت اللہ دی آ جاوے گی کیوں میرے آقا علیہ السلام نے فرمایا ینظر بنور اللہ یسمع بنور اللہ یبطش بنور اللہ یتکلم بنور اللہ یمشی بنور اللہ اے پھر اللہ دے نور نال چل دے نے قدم ہونا دی ہوندے اللہ دے نور دی طاقت آ جاندی ہے زبان ہونا دی ہوندی ہے اللہ دے نور دی طاقت آ جاندی ہے امام الانبیاء دے غلاموں جتنے بھی اللہ دے ولی ہوئے نے اینا اے دنیا والے انہوں درس دیتا ہے فرمایا لوگوں اس رب دے دین و اپنا لو اور حضور دینا سچا پیار کر لو تیسری گالا کل اشراط اسلام دے غلام حضرت حضور داتا گن بخش اجویری فرماندے نے کہ لوگوں علم سکھ لو علم سکھ لیا تو پھر عبادت کرو گے ذوق آوے دا تو فرمایا اس تو کہ حضور دا پیار دل دے اندر پا لو حضور نال پیار کر لو
جتنا علم ہوئے گا جتنا عمل ہوئے گا حضور دی محبت دل دے اندر ہوئے دی تے پھر کمال ہی ہو جائے گا کمال ہی ہو جائے گا کیویں کمال ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اولیائی تخت قبائی لا یعرفہم الا اولیائی فرمایا اولیاء دی تحت تک کوئی بندہ بھی پہنچ سکدا الا مگر اولیاء کوئی اولیاء دی شان سمجھ سکدا ہے تے اولیاء ہی سمجھ سکدا ہے تو میں کہا جلیا جے اللہ دے ولیاں دی حقیقت تک حضور فرماندے نے تو میں نہیں پڑھ سکدے تے امام الانبیاء دی حقیقت پھر حضور دی حقیقت عالم کی ہوئے دا کوئی بندہ اندازہ لا سکدا ہے کہ حضور دی شان کی ہوئے دی تو امام الانبیاء دے غلاموں آؤ میں دس رہے حضور دادا گنج بخش اجمیری رحمت اللہ علیہ آپ نے علم سکھیا ہے علم سکھایا بھی ہے آپ نے عمل بھی کیتا ہے انہوں دا ایمان بھی آلہ ہے انہوں نے عمل بھی آلہ ہے انہوں نے اپنی زندگی دے اندر اللہ نہ پیار کیتا ہے میرے پروردگار نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا اونا دی جیڑی ڈیوٹی سی نا ایمان لے ہونا وعملوا الصالحات عمل صالح کرنے اے انسان دی ڈیوٹی ہے اگے سيجعل لهم الرحمن ودا اے ڈیوٹی پروردگار دی ہے انہیں 40 سال دا عرصہ گزاریا ہے اللہ دی مان کے ایمان لے آ کے ایمان مضبوط کر کے عمل صالح کیتے نے اگے ہوں رب آندا ہے ان قریب میں کی جی ان قریب میں مومناں دے دلاں دے اندر انہاں دی محبت پا دیاں گا وہ تے 40 سال یا 60 سال یا 80 سال دنیا تے رہ کے ٹر گئے 1000 سال تو بعد بھی مومناں دے دلاں دے اندر داتا دا پیار موجود ہے اے میرے رب دا اپنا وعدہ ہے تے رب وعدہ پورا فرما رہا ہے اے رب وعدہ پورا تے اور میرے رب دے وعدے لا تبدیل لکلمات اللہ اللہ دے کلام تبدیل خدا را آپ کوئی بے ایمان اٹھ کے بے دین آکھے نا جی او کوئی سان بندہ آکھے او ویکھو جی آئندے تواڈے پیر ہوندے نے میں آکھیا سی انہاں پیراں نوں رکھیاں جُتی دی نوک تے جیڑا پیر میرے نبی دی شریعت نال ٹکرائے پاویں کوئی شاہ ہوئے تو پاویں کوئی میاں ہوئے پاویں کوئی رانجھا ہوئے تو پاویں کوئی جو بھی ہوئے میں ممبر رسول دے بیٹھ کہہ رہا کوئی پیر ایسا ہوئے جڑا حضور دی کسی ایک سنت دا بھی تارک ہوئے انہوں سے جتی نوک تو رکھنے آسی ان پیر نہیں مندے نہ ولی ہو سکتا ہے نہ پیر ہو سکتا ہے کوئی بندہ او دی بیعت کرے انہیں کیتی ہوئے انہوں پتہ چل جائے اللہ حضرت فرماندے نے فاسق بندے دے پتہ چل جائے بندے نو بیعت کیتی سی انہیں پتہ چل جائے اندر فسق پا جاندہ ہے او دے واجب ہو جاندہ او دی بیعت توڑنا او دی بیعت توڑ دے او پیر ہو سکتا سنیاں دا بندہ او پیر جیڑا آپ خود بھی آقا علیہ السلام دی شریعت دا پا بند ہوئے تے جیڑا او دے لڑ لگے انہوں بھی حضور دا دیوان نہیں بنا دے وے جیڑا قریب ہوئے انہوں بھی حضور دا تے اپنے آپ آج دا خیال ہے نا ساڑا اپنے آپ اسی کچھ بھی بن سکتے کسے اللہ دے نیک بندے دے ہاتھ وچ ہاتھ دینا انہاں دے در تے جانا اے میرے رب دے قرآن دا فرمان ہے وَقُونُ مَا الصَّادِقِينَ آخر دے میاں صاحب دا ایدی ترجمانی دے اندر شعر جے آنکھو دے سنانا نہیں تے بس کر چھڑنا میاں صاحب فرماتے ہیں اللہ اللہ